آج عرشاں تے اعلان تھے اسا حیدر کو منواونا ہے علی بھائی مہربانی جناب حیدری حیدر سونڈا لیں دی بھی کیا بات ہے جناب مالک تو رزق چ مزید اضافہ فرماویں آج عرشاں تے اعلان تھے اسا حیدر کو منواونا ہے آج عرشاں تے اعلان اچھا بولو حیدری دوجا نعرہ حیدری تریجا نعرہ حیدری چوتھا نعرہ حیدری بازو بلند کر کے بولو پنجواں نعرہ حیدری اسا حیدر کو منواونا ہے در لئی در لاؤ دیوار ہٹاؤ قرار دی مانے آونا سارے علی علیہ السلام در لئی در لاؤ دیوار ہٹا قرار دی مانے آونا ہے در لئی در لا دیوار ہٹا قرار دیوانے آمنا ہے در لئی در لا دیوار ہٹا قرار دیوانے آمنا ہے کافیہ دے نیچ رکھو اسا حیدر کو منواونا ہے قرار دی مانے آونا ہے جڑا بی بی فاطمہ بنت حسن سلام اللہ علیہ خانہ کعبہ دے قریب آئے اللہ فوراں جبریل نو حکم دیتا جبریل دی رب جلیل وان جلی دی اما نو آکھ اللہ پیادی کیڑی گال تمہیں ملکہ نور نگر دی تے عزت وڈائی اس گھر دے تمہیں ملکہ نور نگر دے تے عزت وڈائی اس گھر دے تمہیں ملکہ نور نگر دے عزت وڈائی اس گھر دے ساڈا وعدہ ماں حیدر دی ہن معاشر تائیں تیڈ پیراتے سر نو مخلوق جھکا حیدری بسم اللہ پچھلے بولے آئے مل کے بولو حیدری ہن معاشر تائیں تیڈ پیراتے سرنو مخلوق جو کامنا ہے معاشر تے تر پیراتے سرنو مخلوق جو کامنا ہے ساکری چ ساریاں گلاں دا تعلق لفظاں نال نہیں ہوندا کچھ اشارے بھی سمجھ ٹھیک ہے جی اجے جڑے پیچھے انج کردے پے ہن تواڈے واسطے شعر پڑھن لگے زبان ہلے یا ہاتھ اٹھے ایک اشارہ میں کرساں یقیناً ایڈا سونا بارگاہ دا ماحول ایڈے سونے شیعہ سنی بھائی بات سلی دے نوکر میرے سامنے تشریف فرماؤ لطف آوے تا میرے حق کی دعا چکرے آئے اسا حیدر کو منواونا ہے قرار دی ماں نے بڑی مہربانی سارنو مخلوق جھکاونا ہے کرو سوال نجم شرازی کیڑا منظر تے کیڑا اشارہ کر لگے تو میں پیادا جھولی ہائی پاک نبی دی تھئی آمد پیر علی جھولی ہائی پاک نبی دی تھئی آمد پیر علی دی جھولی ہائی پاک نبی دی تھئی آمد پیر علی دی آئی آواز جلی دی پہلی واری وچ کعبے دے قرآن کچھ آمنا ہے حیدری سارے بولو حیدری اچھا ایک حسرت ہے اور حسرت صرف نجم شرازی دی نہیں کائنات جتھے جتھے علی ولی اللہ پڑھن والے واسطے انہوں نے سارے دی کا حسرت ہے اگر آنکھو تو حسرت سناواں جی میرے نال مل جاوے اگر حسرت میرے نال ملے تو چہرے تے کھل بھی آ گئی تو میرے اون دا مقصد حلے میں ممبر تے کھڑ کے جشن دی رات پیادا جڈا بار میں ہادی آنا اس عالم حرم تے لانا جڈا بار میں ہادی آنا علی بھائی حرم تے لانا دادے دا ذکر سنانا سمات میاں سنگ ہے درد وال رل کے جشن منانا